فاتحہ بسم اللہ الرحمن الرحیم جواہد لیسا کمثلہ احد تمیت کل احد وتفنا کل احد وانت العرش کا واحد ولا تأخذک سنۃ ولا نوم یا من یکفی من کل شیء ولا یکفی منہ شیء اکفنی ما اہمنی یا اللہ یا اللہ یا اللہ یابنا زہرا بحق زہرا ادرکنی فی سبیل اللہ لی خمسۃ بحق مظلوم صدقت یا نالین رسول صدقت یا نالین علی و بطول صدقت یا نالین حسنین شریفین بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ المالک الحق المبین حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر کریم اللہ بانیان دی محنت قبول فرما مومنین دا ٹرایا قبول فرما کریم اللہ واسطہ حسین بادشاہ دی آخری نماز دا واسطہ حجت دی پاک نالین دا اس بارگاہ چوں اس شہری چوں میرے بابا جان دے گھرے چوں تو سنجتنے آئے بیٹھو تو اڈے گھرائیں چوں ذکر حسین دا لنگر مظلوم دا حجت ظہور تک جاری ہو سارے لاوے کریم اللہ حجت خدا دے ظہور اجتاجیل فرما ساڑیاں گنہگار اکھن اس قابل بنا جو سی بار میں امام دا دیدار کر سکیے میرے مولا سے جو سردار دے سامنے پیش تھیوں ساڑھا سر شرم تو نہ جھکے بلکہ ادب کو نہ جھکے جتنے قدم آئے ہو قدم قدم تے حسین دی مادہ سایہ تو دے سر تک مدہم راوے کریم اللہ واسطہ حسین بادشاہ دے پاک سیدے دا جتھائیں کوئی عزادار بیمار ہے شفائے کلی کاملہ آجلہ عطا فرما اور خصوص بالخصوص مومن مخصوص نو شفا عطا فرما کریم اللہ اس عظیم دربار چو کوئی عزادار خالی نہ جاوے ساڑیاں دعائی نو شرف قبولیت عنایت فرما لا حول ولا قوت الا باللہ العلی العظیم سارے سے مانک صلوات پڑھو تے مجلس معبدہ واسل اللہم زندگی دراز تو آڈی قدم قدم تے حسین دی مات پڑھی معاف سے تھوڑا بالکل ہی تھوڑے جے وقت ہے لمبی مدرس پڑھنی نہیں صرف ایک کو دہک جملہ غریب بند رکھاں دا میرا بندہ گھروں اس نیت تے آئے جمعہ بانی کے محمد دی زخمی دھینوں پرچام شریفہ دا ذکر ہے شریف سن کے ضرور ہوندہ ہے حرک نہیں ہوندی یاد رکھے نصیب مالی اکھ ہوندی ہے مقدر اعلیٰ انسان ہوندہ ہے ہر جوان ہر بزرگ ہر عزادار میری گل دی گواہی دیسی اگر ہر اکھ حسین روے ہا علی دی اسنا علی دی چھتری شاہرائیں چکر کے نہ مانگے انشاءاللہ تو اڈی ہے کربلا جاوے تو اڈے ماتم دی صدا کربلا جاوے زہرا دیا عزتدار دیا تو اڈے ترازی اس طاؤں نے میرے پیو دی جائیں قبلہ شوکت رضا شوکت صاحب اللہ پوری دنیا جھی کوئی بڑھائے شوکت رضا شوکت صاحب انہوں نے سایہ ساڑھے سر تک اہم روے انہوں نے حکمہ تعمیل ہوگی ایک سطر پڑھنا تو اڈی عزت دی پڑھنے لگا دو کتاباں دا نا چاہ کے میں تیری عظمت پڑھنے لگا میرا بندہ ڈھام مار کے روندہ دا مقام کیا ہے وہ دا مرتبہ کیا ہے ایک کتاب دا مرکز انسانیت ایک کتاب دا مرکز انسانیت اور دوسری کتاب دا ہے ذکر المسائل اور میں جتھے روایت پڑھا انج ہاتھ پن کے حسین دی قبر تے آمن الازادانہ دی پردے دار ماما تے بہنہ دی منت کردہ ہونا جب مجلس سے جاؤ کرو نا تو کوئی ذاکر کوئی عالم کوئی وائز مدینے والے سیدان دا اجرن پڑھے تو کوشش کی تھی کر ڈھائی مار کر نہ کر حسین نو ہو سکے تے ہے اینی کھلیاں بائیں کر نہ کر کیوں تو کھلیاں بائیں کر کے رومنا حسین دی نکھڑی دھی دی سنت ہے سبحان اللہ سبحان اللہ مقام کیا ہے بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا میں نو کرا مقام کیا اس بندے دی عزت پڑھنے لگا جنہا ایتھا ڈھا مار کے روندہ مقام کیا ہے مرتبہ کیا ہے ایک گنہگار مومن دنیا تو ٹوڑ گیا مجلس سے ڈھائی مار کے رومن والا بندہ دنیا تو ٹوڑ گیا سے زیادہ گھر میں دفن کیتا تعویذ قبر بند ہویا تے فرشتے عزادار دی قبر چاہ گئے انہوں سے عزادار نے ویکھیا ان دی پچھلی زندگی دا مطالعہ کیتا بدنیا طرح کے دے گناہ ڈھیرین انہوں قبر چ ماریے انہوں قبر چ عذیت دیوئے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ
ایڈی وڈی قسم چا کے پیادا منو ان کتاب دی روایت ہے کوئی ذاکری نہیں کوئی حاشیہ رائی نہیں فرشتہ ارادہ کیتا ہے عزادار نو قبر چ ماریے اجن فرشتیاں سوچے ہے یا سراندی والے پاسوں زخمی حسین دی ڈھا نکلی ہے عزادار دی قبر چ رونا اکبر دا بابا ترو کہتا نہ مارے ہے میں حسین دا مکروز ہاں میں حسین دا مکروز ہاں یاد رکھے جتنے سید امتی تشریف فرماؤ جرا مسائب ہے نا یہ محسوسات نا لفظ اتھے دل تے محسوس ہوئے نا دل تان ہوندہ ہے دل روبت وقت اکھ رون دیئے اکھ روبت وقت ہائے نکل دیئے پت بندہ سینے تے ہاتھ مار کے ماتم تنہ کردہ ہے جدہ لفظ اتھے دل تے محسوس ہوئے فرشتے دنا ہے اکبر دا بابا ایس کو نگار دا مکروز ہے ایس کو نگار دا فرمایا تان نہیں پتا ادھا ایک وین میں نو کھا گیا ادھا ایک وین میں مکروز کر گیا فرشتے دنا اکبر دا بابا کیڑا وین فرمایا تان نہیں پتا ایک والا مجلس بھی ہوں دیا ہے اے بیٹھا مجلس تو ذاکر پڑے ہاں مسائب ایک لفظ اتھے دل تے لگا نا ادھا دل رونا ادھی اکھا چو ہنجو لڑیاں اس بیٹھی جاتے وین کی تسکا کیڑے ظالم ہائے کربلا دے مسلمان جنہ اکبر دی لاش دے حسین نو ماریا جنہ بڑھڑے پیونو جوان پتر دی لاش دے ماریا سبحان اللہ پترہ دے شاہر نے جوانی نے حوصلہ ہاتھ پکڑے حوصلہ بہوں سونا پتر آئی حسین دا علی اکبر کیا کہ نکبر بہوں سونا پتر آئی حسین دا علی اکبر اور قرآن دی قسم میں ملتان علیہ جتنا سونا ہاں اس تو ود کے پیو نو پیارا بھائی فکر حد نہیں موقع پیار دی جو کربلا دے میدان حسین 71 لاش چاہیے حسین پتران دی لاشاں چاہیے حسین بھرامان دی لاشاں چاہیے حسین مہمانہ دی لاشاں چاہیے قرآن دی قسم میں نے یاد ہی نہیں میں ملک دے کسی ممبر تا لفظ آکھیا ہے تو بندیاں دی ہائے میرے کنہ تے نہیں آئی میں وقت پیدا حسین پتر چاہے حسین بھرا چاہے حسین مہمان چاہے حسین کربلا دے میدان چو دھی دا نصیب لبھدا رہا بھلا ہے کرنا لینا بھلا بھائی ہے کرنا لینا بھلا ہے کرنا لینا بسم اللہ حسین پتر چاہے حسین حوصلہ حسین پتر چاہے حسین بھرا چاہے حسین مہمان چاہے حسین کربلا دے میدان چو دھی دا نصیب لبھدا رہا پڑھ مقتل نے کتاباں رکھ قرآن میرے سرتے ہر لاش تے حسین حوصلے چاہ جدا اکبر دے سا حسین دی جھولی چ مکنہ انج موئے پتر دا حسین متھا چومے تو رو کے دن عمر ابن سعد شاءاللہ تیرے ایوے مرن جی میں تائیں میرا اکبر ماریا او ظالمہ میرا داڑی لاندا میرا نانے دیا شکل آلا ہاتھ ہے اکبر دا ماتم ثواب ہاتھ ہے دا ماتم ثواب یار بسم اللہ کرا بسم اللہ صرف دو جوانے نے سے دو جملے پڑھیں صرف دو جملے پڑھیں تو میں وین پکڑ دا پہلا جملہ سرکار علامہ وحید خراسانی دا پڑھ دا سرکار علامہ وحید خراسانی لکھا ہے 9 محرم دی دیگر حسین جین دے پتر دا ہاتھ ناپ کے اوتھے لے آئے جتھے دا محرم نو حسین دا سونا پتر بھج دے گھوڑے تو لٹھے اس مقام نو آج کا لکھوائندہ مقام میں علی اکبر جڑے ویکھے نصیبوں نے جڑے نہیں گئے انشاءاللہ مرن تو پہلے کربلا ویکھے انشاءاللہ اسے جاتے رو میں جتا حسین دا اکبر بھج دے گھوڑے تو لٹھے اور میں نے اکبر تو آئی تو کھلو تو میں میں بہن دے خیمے جدا میں بہن کو لپڑ جاوانا آئی تو کھلو کہ تو میں نے ساتھ مارے آکھے بابا میرے تیوکھی بن گئی ہے میری مدد نوا تو پتھر ہاتھ رکھے تو پانی آ جاوے میں لفظ ڈا وڈا کھل گیا ملتان علیہ قرآن دی قسم ہے آئی تو اکبر کھلو گئے حسین بہن کو ٹر گئے آئی تو اکبر آکھے بابا میرے تیوکھی بن گئی ہے میری مدد نوا جملہ سمجھا حسین دناتے میری مدد نوا علامہ وحید خراسانی لکھا حسین گھوڑے تے چڑھ کے بڑی جلدی دنال جین دے پتر دے کو لائے این گل چپائی پائیاں ای تو متھا چمیا ای تو داڑھی چمی ای تو سینہ چمیا فرمایا اکبر یہ تو مینوں سدے ہے تے میں تیرے کو لایا میں نے وقت کتنا لگیا ہے اکبر دا بابا دقیقتین مرتین بابا بس 2 منٹ لگے 2 منٹ لگے کدھارو پن ایڈا وڈا لفظ آکھن لگا بس 2 منٹ لگے 2 منٹاں دا نام ہے حسین دی اکھاں نہیں سامنے دے بدلن ای تو پیو دی اکھاں چمکے دے بابا میں 2 منٹاں دا
تسا روندے کیوں ہو؟ جندے ہاتھ ماتم میں تسا روندے کیوں ہو؟ حسین اینج جین دے پتر دے گودوں میں ہاتھ بدے کرو کن اکبر پیو ہو کہ میں تیری منت پہ کرنا آج 2 منٹہ چ میرا آیا قبول کر لے کل نامہ تے پیو غریب سیا کل نامہ تے پیو تھکا سیا کل لاشا چاچا مکیا بھلا بھلا سبحان اللہ دوجہ جملہ سرکار علامہ جوانی نسی دوجہ جملہ سرکار علامہ باقر و صدر دا پڑھدا سرکار علامہ باقر و صدر آدھنے میں ہر روز حسین بادشاہ دی سیراندی کھلو کے میں تہجد علی نماز پڑھدا میں دنہ کربلا ویکھیے اگر میں تو نقشہ بناونا اے بڑا دروازہ اگے چھوٹا دروازہ ہے کھبیات حبیب ابن مظہر ہے سجیت کنجے شہداء ہے سامنے حسین دی ذریعے اور اے وہ ذریعے جندے آج دی ترائے پیو تے پتر کٹھے دفنے نہ سرکار علامہ باقر و صدر آدھن پورے ترائے دے میں ایک عزادار ڈٹھائے جڑا ہے اینج حسین دی ذریعے پاس اینج ہاتھ بدائندہ ہے روندے روندے بڑھ بیندہ ہے اتنا روندہ ہے وہ دی آواز میرے کنہ تے امدی ہے پر سمجھ نہیں امدی چوتھے دے وہ دی کانٹ پچھو جا کھلوتا میں سنا تو صحیح میں اکبر دے پیو کل مگدہ کری شاہ سرکار علامہ باقر و صدر آدھن چوتھے دینا اینج ہاتھ بدا کی پیدا اکبر دا بابا تو سا جان دے ہو میرے کول پتر کوئی نہیں میں نو نہیں پتا جوان پتر مر جاوے تو بڑھڑے پیو دی کی میں نبدیے آدھا اس اکبر دا واسطے جیڑا تیری قبر چ دفنے میں نو ایک پتر چا دے اور جدہ میرا پتر 18 سالہ دا ہوئے میرا پتر مر جاوے جنہوں سمجھ آئی ہو دی ہائے نکلی ہے جنہوں سمجھ آئی ہو دی ہائے نکلی ہے جدہ میرا پتر 18 سالہ دا ہوئے میرا پتر مر جاوے سرکار علامہ باقر و صدر نے جس انداز میں حسین کو لمگیا نا ایتھو میرا دل قبول کر گیا اکبر دا بابا انہوں خالی نہیں بلیندہ میں او دے موڑے تھے ہاتھ رکھ او دے نا پوچھے اس کے میرا نا ہے عبداللہ بن زبیر سرکار علامہ دن میں انہوں تعلق بدھا لیا ساڑھے اتنا تعلق بد گیا اسا فجری حسین دے رحمت کٹھے زورینی کٹھے مغربینی کٹھے سال گزر دیا دیر نہ لگی سال دے بعد حسین عبداللہ نو پتر عطا کیتا بہوں سونا تے پیو نو وڈا پیارا شاید میں جملہ جلدی چاہ گیا بندہ منگے حسین کو لوں تو بھائی جن منگے علی اکبر دا صدقہ سے زیادہ بات پتر کتنا سونا اسے اے اینج چاویا ہاں نہ لاویا کہیں کے ویلے بین الحرمین آویا کہیں کے ویلے عباس کو لاویا کہیں کے ویلے حسین کو لاویا سید معاف کرے اوکی 70 تے آگیا کہیں کے ویلے اتھی آویا جتھے دا محرم نو علی دی دھی دا خیمائی جتھے آکے اپنی اکھا بانچا کریا اپنا ہاتھ پتر دی اکھا تے رکھیا تے رو کے آکیا اے او جائے جتھا اکبر دی ماں دا برکا چٹے دے شمر نے دے نالا یا حسین یا حسین یا حسین پتران دے شاروں نے پتران دے شاروں نے چلو میں ہور نیڑے ٹوٹ جاواں 18 سالہ دا عبداللہ دا پتر ہو گیا جنہوں یاد ہے بے عبداللہ حسین کو پتر کیوں مگیا 18 سالہ دا عبداللہ دا پتر ہو گیا سرکار علامہ باقر صدر آدھنے اساں زورین پڑھ کے حسین دے حرم میں چو نکلیں یہ سامنے ایک بندہ بھجدہ آندہ ہے جہاں کہ عبداللہ ارمان سے گلدہ ہے تیرا پتر ڈاڑھا بیمار ہے سرکار علامہ باقر و صدر آدھنے میں ویکھیا پتر دی بیماری دا سن کے نا وہ دا کھبات کمرتے آ گیا اس سجات میرے موڈت رکھیا اس اوکھا ٹونڈا شروع کیتا جدہ گھر علی گلیچ گئے نا تو سامنے ایک اور بندہ بھجدہ آندہ ہے جڑا انہیں ماتم کر کہتا عبداللہ ارمان سے گل ہے تیرا پتر مر گیا ہے بات کرا دا میں نٹھا ہے مٹی دا جھنے ہے حسین دا بائی بدھا کیا دا اکبر دا بابا ہون پتہ لگا ہے جوان مر جائے تو پیو ٹور نہیں سکتا ہون پتہ لگا ہے جوان مر جائے پیو نو نسدا یا حسین دا محرم دا دے چڑھیا علی اکبر موت دی اجازت منگی حسین اپنے سونے پتر نو موت والے پاسے تیار کیتا اقام نامی گھوڑے تے علی اکبر سوار ہو گئے زین تبہ کے پھوپیاں نو ملیا بہنہ نو مل کے ایک بدہ پڑھنا ہے بہنہ نو مل کے علی اکبر ہے انج سجی ہاتھ نال گھوڑے دی واق چاہی مروم بھٹے صاحب نے 17 قدم علی اکبر دا گھوڑا خیمہ چو میدان والے پاسے ٹرائے جو کانڈ والے پاسوں فضا چادر نال کمر بدھیے حکل مار کے دی اکبر تینو جنگی آدھے پچھا ویکھنا قرآن آدھا جھن دئی عزادارو اکبر جو پچھا ڈٹا ہے تے حسین دے پاگل تھی ہوئی آئی اینو پتر تو بائی مدھا کے آدھا میں ڈوڑے کہ تیرا بڑھڑا پیوا
آدھے کڑ کر کے ٹورا وینے او میرا نانے دیا شکل ہاتھ آزاد کرو زندگی دا کوئی پتہ نہیں کڑے موڑ تو مک جاوے بسم اللہ کرنا پیو دی حال ہے دیٹھی علی اکبر گھوڑے تو لتا نوکرہ میں توڑا نوکرہ میری ذاکری توڑیاں ڈھیر ساری دعوان علی اکبر گھوڑے تو لتا این حسین گالے جمائی پائیا حسین متا چمیا ڈاڑی چمی سینہ چمیا اکبر ہاتھ پان کیا دے بابا اے اللہ دے راہ دی قربانی میں نو ونڈر دے میں نو ہونے نہ سڑے حسین دن بعد ہویا اکبر میں نہ سڑے سا بابا تیریاں بہنا نہ سڑے حسین دن نہ سڑے سڑے اما فضاتی اما لیلہ نہ سڑے حسین دن نہ سڑے سڑے ہوئے سیاہ تے خالی ٹور جائے کی نہیں ہو سکتا پہلی گناہ تک دے گھوڑے عبور کر لئے جنہ دوجی کنا دے سامنے گھوڑے گئے نہ بابے سڑائے نہ ماں سڑائے نہ پھوپیاں سڑائے نہ دائی سڑائے انہیں سڑا لچار یا 5 سالہ نبالا جہدے والا ویچے کربلا دی دھوڑائی اکل مار گیا دے چاچا گھوڑے دے جھکا تھی دے پچھا ویگا اکبر جو پچھا نیٹا حسین دا 23 سالہ دا بیمار پترائی کمر دے ہاتھ رہ گیا دے داڑی چما او میں شام مجھنے آدھے کلا پیا وینے او میرے نال پھوپیاں منت نہیں میں حسین اکبر پہ پڑھتا یا حسین دا کرا تیرا مہمان ہاتھ من کے میں تیری منت پہ کردا جنہ تم مجلس سے جاویں تے کوئی ذکر حسین دا علی اکبر پہ پڑھدا ہوئے منت کردا ہے کہ والا ماتم ضرور کریں کھلو سوال صدر کیوں آکھیں فضا دیے بچپن آئی زینب دا جنہ میں سیدہ دی حویلی چاہیاں سین پہلا ڈک ڈٹھا نانا دنیا تو ڈوریا میں سین رونڈا ڈٹھا تو جدک ماں دنیا تو ڈوری دھی رونی نہیں ہے حسن دے جنازے بچو دیر چھکے تے بھیڑ رونی نہیں ہے فضا دیا دے زندگی ویچ پہلی بار اکبر دے گھوڑے نال میں زینب نو بھجدہ ڈٹھائے ماتم کر گیا دیا ہی تیرے بچڑے ہو مینا سردہ ماتا تیرے بچڑے ہو مینا بے مچا کے میرا سوچیں دے ہوئی اپنی مرضی ہے یار نصیب دی گل ہے بھلا انہیں میرے بابے دی پھوڑی وچھائی مولا قبول فرماوے کیوں ودے رونے جا تملسی کیوں ودے کرنے ہیں ارمان اس سے گل ہے قرآن میرے ساتھ تیرا کرمان اس سے گل ہے دکھتائی کھا گئے انج تماما دھیاں نہیں پلیں دیا جی میں زینب لکا کی اکبر پلیں دی نہیں خودر دبائی ودھا کیا دیا ہی تیرے بچڑے ہو میرا ہاں میں چاہ کے کھڑاوا بھلا زندگیاں میں نے چنگی طرح یاد ہے مدینہ میں نوکرہ چنگی طرح یاد ہے 19 ذوالحجہ مدینہ سیدہ گجرات میں زندگی چوائن پہلی دفعہ کیتا قرآن دی قسم میں کتھائیں چلومن دی آواز سنی ہے او بہن کرائی جارہ محرم آئی ہے اند میری سین دے ہاتھ بتھے ہویا ہے ایک بہن دی اجازت آئی ہے اتھی آئی جتھے کٹھا ہویا اکبر آئی ہے پتر دا سینہ چم گیا دی آئی تیرے بچڑے ہو مینا ہاں میں چاہ کے کھڑاوا ہاتھ ہے تے ماتم ثواب ہے تیرے بچڑے ہو مینا جوانیاں زندگیاں سارے بھی دیکھ کر کے علی اکبر میدان اچھائے کہیں ویلے سجے پاس آواز آویا اللہ اکبر کہیں ویلے کھبے پاس آواز آویا اللہ اکبر اے او 2 ستنر جڑی سب تو پہلے ملک چ لکھیاں میں پڑھیاں تے مجھے سمک گئیاں ذاکر پڑھدیں تے مجھے سمک میں دیا نا حسین ٹبیاں تے چڑھ کے پتر نو لڑدا ودا ویدا ہے اچانک حسین سامنے آ کے آدھا اکبر تینو جنگ یاد ہے پچھا ویگ تیری ماں دے خیمیاں نو ہگ لگ گئی ہے اکبر پچھا نٹھا ہے برچی ماری ہے اکبر سین تو لٹھا تے اکبر دا نقاب ہٹیا ہے حسین ڈٹھا ہے ترونا ہے لالا شامی آدھا روندا کیوں ہے کتا دا کی میں نہ روما میں بھول گیا اے اکبر نہیں او میں تو ہو گیا قتل نبی دا او میں
समा जवानियां जवानियां दुआ मंगदा मेरे अल्लाह दुआ में जुमले वथने दुआ मंगदा मेरा मालिक मेरा खालिक शाला के बुढ़े प्यो दा जवान पुत्र न मर जा तुसां वेखियो सी जवान मर जावे ते प्यो टुर नहीं सकदा गाजी दी धीर पई हुसैन टुरदा ते झड़ पांदा है पग खुल गई है जंदे हाथ मातम है गाजी आदा सरदार की होया रोंदा क्यों है गाजी ते गल च भाई पाइया सा उच्चा वैन करके आदा के दसा लग बरछी गई ओ मेरे अकबर नु ओ मैं पुत्र नु चा हाथ पकड़ो हौसला हक है जाना चाहिए लेकिन शाम अली सैन तक वेखला लतर से एक सत्तर पढ़नी पिट्टी दबा कराने जदा हुसैन आख्या मैं अकबर चावण में ना गाजी पैरा ते हथ रख के मौला ए फौजी मेरा जरनैल मैं पहली सत्तर में लोहे दी समझ आ गई अगे मैंने पढ़न दी लोड़ ही कोई नहीं जरनैल मैं फौजी मेरा हक मेरा बन जाए अकबर दी लाश मैं चावा हुसैन आदे नहीं अब्बास तेरे जिम्मे मैं अकबर दी लाश तू वड्डा काम पिया लेना अकबर दी लाश तू वड्डा काम गाजी दा मौला केड़ा काम है जेड़ा अकबर दी लाश तू वड्डा है इंज गल च बाई पाइया जाए ते मत्था चुम गया ते गाजी भावे अकबर लह गया है तेरी मिन्नत करेंदा तू बुर के बचा गाजी ओ मैं अकबर चाहना जा हुसैन तू बुर के बचा गाजी ओ मैं अकबर चाहना अच्छा चाहो मात हमारे हाथ तेरे मातमियो चाहो मात हमारे हाथ तेरी धरती दबैन करेगा शिया सुनिया भैन बुए ते सुनिया गाजी नु नहीं मधन देंदा आप वेंदा हुसैन एक कदम चाहंदा ते धड़ पांदा भैन बुए तू सड मारिया ते रो रो के आदी पईया एक कदम न चा सकदा ओ कि मैं